اک سمندر دے وچ کسے بندے دی گھڑی ڈگ پئی۔ اوہنے لبھن دی کوشش کیتی تے گھڑی لبھی نہ۔ اوہنے سمندر دے کنارے دے اتے، بیچ دے اتے جیہڑی ریت ہوندی اے نا، اوتھے ریت دے اتے لکھ چھڑیا کہ سمندر چور اے۔ اک مچھیرے نے سمندر دے وچ جال سٹیا تے اوہنوں نا واہوا مچھیاں لبھیاں، واہوا مال اوہدے ہتھ لگا۔ بڑا خوش ہویا تے خوش ہو کے سمندر دے کنارے اتے لکھ چھڑیا کہ ایویں تے نہیں سخاوتاں مشہور تیریاں، وڈے وڈے ہی ہوندے نیں، سمندر بڑا وڈا سخی۔ اوہنے ریت تے لکھ چھڑیا کہ سمندر بڑا وڈا سخی۔ اک بی بی the جوان بیٹا سمندر دے وچ ڈب کے تے مر گیا۔ اوس وڈیری ماں نے روندیاں روندیاں پریشان ہو کے نا تے اوتھے ریت دے اتے لکھ چھڑیا کہ سمندر قاتل اے۔ پہلا لکھدا پیا کہ سمندر چور اے، دوجا پیا آہندا سمندر بڑا وڈا سخی۔ جیہدا بیٹا وچ مریا نا ڈب کے سمندر دے وچ، اوہ ماں پئی لکھدی اے کہ سمندر بڑا وڈا قاتل اے۔ ایسے طرح اک نوں لعل لبھا وچوں نا، اوہ کوئی جواہر جیویں ہوندے نیں سمندر دے وچوں لبھا، اوس بندے وی لکھ چھڑیا کہ سمندر سخی اے۔ چند گھڑیاں گزریاں تے اک بڑی وڈی لہر آئی، پانی دی ٹھل آئی تے جو کجھ اوہناں لکھیا سی نا ساریاں نے، بھاویں کسے نے چنگا لکھیا سی، بھاویں کسے نے ماڑا لکھیا سی، جو وی، لہر آئی تے سمندر نے سارا کجھ مٹا چھڈیا۔ اوس آکھیا، نہیں ضرورت۔ نیک نے نیک جانا مجھے، بد نے بد جانا مجھے۔ جتنا جس کا ظرف تھا اتنا ہی پہچانا مجھے۔ جنہوں جنہوں جیہڑا جیہڑا ساڈے کولوں مطلب ہے سی، اوہ پورا کردا رہیا۔ سمندر سمندر ہوندا۔ سمندر دا حق نہیں بندا کہ اوہ چھپڑیاں دے نال مقابلہ کرے یا دریاواں نال یا نہراں نال اپنا موازنہ کرے۔ سمندر سمندر ہوندا ہے، وڈا ظرف ہوندا ہے۔ میری بات نوں سمجھ لو، تسی سمجھدار بندے ہو، باریک بین بندے ہو۔ میں گل کتھے پیا کرنا، اشارہ سمجھدے ہو نا تسی۔ انج دسدے نیں، اک بند کمرے دے وچ نا کجھ لوکاں نے ہاتھی نوں بند کیتا تے اوہناں لوکاں نوں بلایا جنہاں ہاتھی پہلاں ویکھیا ہی نہیں سی۔ اوس بند کمرے دے وچ اک بندے نوں گھلن، بھیجن تے آکھن، جا ویکھ کے آ ہاتھی کنج دا۔ ہن اندر ہنیرا سی۔ اوہ بندہ اندر گیا تے اوہنے ہاتھی دیاں کناں نوں ہتھ لایا۔ باہر نکلیا تے دوجیاں پچھیا، کنج دا ہاتھی؟ اوس آکھیا، جیویں چھج ہوندا نا چھج، کن وڈے وڈے نا ہاتھی دے، آکھن لگا، چھج ہی سمجھو، ہاتھی چھج ہوندا۔ دوجے نوں اندر بھیجیا تے اوہدا ہتھ لگ گیا ہاتھی دی سنڈ نوں۔ باہر نکلیا تے دوجیاں پچھیا، اوئے ہاتھی کنج دا ہوندا اے؟ اوس آکھیا، جیویں پانی دی نال ہوندی اے نا، ہاتھی انج دا ہوندا اے۔ تیسرے نوں بھیجیا تے اوہدا ہتھ لگ گیا ہاتھی دیاں لتاں نوں، تے اوہنوں انج لگے جیویں تھمے ہوندے نیں۔ باہر نکلیا، دوجیاں پچھیا، ہاتھی کنج دا ہوندا اے؟ اوہ آکھن لگا، جیویں ستون ہوندے نیں نا تھمے جیہے، انج دا ہوندا اے ہاتھی۔ چوتھا گیا، اوہدا ہتھ کتے لگ گیا ہاتھی دی کنڈ دے اتے۔ باہر نکلیا تے دوجیاں پچھیا، ایہہ ہاتھی کنج دا ہوندا اے؟ اوہ آکھن لگا، جیویں ایہہ وڈا جیہا تختہ نہیں ہوندا پھٹا، انج دا ہوندا ہاتھی۔ اوہناں اس طرح کیتا، دروازہ کھولیا، ہاتھی باہر جدوں، تے اوہناں آکھیا بئی ایہہ ہاتھی انج دا ہوندا۔ اوہناں آکھیا، فیر سانوں ہنیرے دے وچ پہچان ہی نہیں ہوئی۔ جنا جنا اساں اوہنوں ٹوہیا، سانوں اونا کری پتہ، اسی حقیقت توں واقف ہی نہیں ساں کہ ہاتھی ہوندا کی۔ نہیں سمجھ آئی میری گل دی؟ دور سے دیکھو گے تو مغرور پاؤ گے، پاس جو آؤ گے تو مسکرا کے جاؤ گے۔ اور جدوں دوروں دوروں بندہ ویہندا نا، پہچان نہ ہووے، جدوں علم ہی نہ ہووے، جدوں قریب توں بندہ اوہدے توں واقف ہی نہ ہووے، تے فیر تساں کنارے اتے لکھ چھڈنا وے۔ کسے آکھنا سمندر چور اے، کسے آکھنا سمندر قاتل اے، کسے آکھنا سمندر سخی اے۔ ہیں؟ ایسے طرح جدوں تسی واقف ہی نہیں نا، تے تساں آکھنا وے ہاتھی پھٹا اے، کسے آکھنا ہاتھی ستون اے، کسے آکھنا ہاتھی چھج اے، ہیں؟ کسے نے کجھ، کسے کجھ۔ صاحب جی، گل صرف اینی کہ جدوں تسی واقف ہی نہیں نا کسے بندے توں، تے اوہدے بارے غلط رائے قائم کدی نہ کرو۔ شاید کہ اوہ کجھ ہور چیز ہووے، تہانوں کجھ ہور دسیا گیا ہووے، تسی حقیقت توں واقف نہ ہووو۔ نہیں سمجھ آئی میری گل دی؟ آخری بات سنا کے اجازت لے جانا کہ صاحب، اگر تہاڈے قول اور فعل اندر تضاد ہے نا، تے فیر اپنے آپ دا جائزہ لو اور باریکی نال اپنے آپ دا جائزہ لو۔ قول آہندے نیں بولن نوں، فعل آہندے نیں کم نوں۔ یعنی کہ تہاڈا بولنا تے تہاڈا کم، گل تسی کوئی ہور کردے ہو، کم تسی کوئی ہور کردے ہو۔ اگر تہاڈے کم دے وچ تے تہاڈی بول چال دے وچ فرق ہے نا واہوا، تے فیر اپنے آپ دا جائزہ لوو کہ تسی کس سٹیج دے اتے کھلوتے ہو۔ اور آخر دے اتے اک چھوٹی جیہی بات ہے، میرے کوئی دوست مینوں اصرار کر رہے نیں کہ ساڈے سوالاں دے جواب تسی کیوں نہیں دیندے؟ تے ٹھیک ہے، ہفتے دے وچ اک دن میں تہاڈے سوالاں دے جواب دیاں کراں گا۔ 03477808288، 0347 780 8288۔ ایس نمبر تے واٹس ایپ بنیا، تسی اپنے سوال مینوں کرو، پچھو۔ میں انشاءاللہ ہفتے دے وچ اک دن پورا باقاعدہ پروگرام ہویا کرے گا کہ تہاڈے سوالاں دے جواب دیاں کراں گا۔